پردیس وچ لٹ گیا گھرانہ حسین دا پردیس وچ لٹ گیا گھرانہ حسین دا غمزدہ ویکھیا نانا حسین دا غمزدہ ویکھیا نانا حسین دا عباس اکبر قاسم اصغر مقروض ہو گیا زمانہ حسین دا مقروض ہو گیا زمانہ حسین دا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حاضرین محفل قرآن پاک دے وچوں ایک آیا کریمہ آپ احباب کے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ رب کائنات نے فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ جڑے میری راہ وچ مر جاندے نے جڑے میری راہ دے وچ قتل ہو جاندے نے انہاں نوں مردہ نہ آکھو انہاں نوں کی نہ آکھو بھئی کہہ دیو انہاں نوں کی نہ آکھو اج مینوں لگدا نہیں پیا وی رچاندے چ پروگرام ہو رہا حقیقت گل ہے نہ تکانا نہ تا پڑھیاں تسی نہیں سر ہلائے تسی نہیں ٹس ٹماس ہوئے قاری صاحب تقریر کی تے تساں بھی کیا لگے رہو اساں کوئی نہیں نہ ہوں نہ ہاں مڑ کے نقش بندی صاحب ایڈا جلال لانا بیان دیتا تساں کوئی نہیں ہن باری میری آ کے کھڑے تسی میرے نال کی کرنی ہن مینوں تے حالات تے ماڑے دسدے پے سبحان اللہ مینوں پتہ لگے میں چند بیٹھا بس اینا کو مینوں پتہ لگ جائے تقریر چند ہوندی پئی کیونکہ کوئی پہلی بار نہیں اگے بھی تواڈے سامنے تقریر کری دی ہے تانوں پتہ مہربانی کر کے نا ایک باری ذرا سبحان اللہ سبحان اللہ پتہ میرے چند دے وچ پروگرام ہو رہا محفل ہو رہا ذکر پانچ تن دا ہوے تے منن والے بھی بیٹھے ہون سبحان اللہ ایڈی ڈھیلی بھائی نہیں تے وارا نہیں کھاندی اسی تے چشتیاں سانوں تے اچھی سبحان اللہ جڑی او چنگی لگدی بڑی مہربانی رب کائنات نے فرمایا جڑے میری راہ دے وچ قتل ہو جان انہاں نوں مردہ نہ آکھو بے شہید اسی اپنی اکھاں نال دیکھنے ہیں شہید دے جسم دا پرزا ہو جاتا شہید دے جسم کے اندر گولیاں بجدیاں نے جسم چھنی ہو جاتا اسی اپنے ہتھاں دے نال غسل دے کے کندھیاں تے چک کے جا کے قبر دے اندر لٹا کے آنے ہیں جنازہ آپ پڑھنے ہیں اعلان کرانے ہیں سب عزیز و اقارب رشتہ دار سارے ہوندے نے آ کے ویکھدے نے شہید نو اپنے ہتھاں نال قبر دے اندر اتاریا لاہت دے اندر اتار کے مٹی پا کے واپس آ گئے لیکن اللہ دا قرآن کہندا مردہ نہ آکھی سبحان اللہ مردہ نہ آکھی یا اللہ کیوں اپنی آنکھاں نال ویکھ کے آئے اگے اللہ تبارک و تعالیٰ نے خود اس بات کی وضاحت کی تھی کہہ دے سبحان اللہ خالق کائنات نے اپنی نارب کتاب قرآن مجید و فرقان حمید اندر ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ سبحان اللہ فرمایا جڑا میری راہ دے وچ مر جاوے جڑا میری راہ دے وچ قتل ہو جاوے اونوں مردہ نہ آکھیا جے مردہ کہنا تے بڑی دور دی بات ہے مردہ کو مان بھی نہیں کرنا یا اللہ کیوں وجہ کی ہے فرمایا بل احیا ولکن لا تشعرون سبحان اللہ شعور کوئی نہیں تواڈے وچ نہیں سمجھ نہیں تسی شہید دی زندگی نو سمجھ نہیں سکتے اللہ دا قرآن گواہی دے رہا فرمایا بل احیا ولکن لا تشعرون تواڈے وچ شعور کوئی نہیں تواڈے وچ سمجھ کوئی نہیں تسی شہید دی زندگی نو سمجھ نہیں سکتے حضرات محترم جنہاں تے رب تعالیٰ نے انعام کیتے نے انہاں دے وچوں شہید دا تیجا درجہ ہے اللہ دا قرآن پڑھ کے رب کائنات نے اپنی نارال کتاب دے اندر ارشاد فرمایا خالق کائنات نے فرمایا اے جڑے میرے انعام یافتہ
جنت